ایک سوالی آیا اتفاق دے نال ابو جہل کے دروازے سے چلا گیا۔ ابو جہل کے دروازے سے جا کے اس نے صدا لائی کہ رب دے ناں تے میرا سوال ہی مینوں کچھ دیو۔ ابو جہل جد اس نے رب تعالیٰ دا نام سنیا غصے دے نال باہر نکلیا۔ سوالی آکھن لگا میں لات منات عزا نوں منن والا اگر انہاں دے ناں تے تو لینا بھی تے میں تینوں دین واسطے تیار ہوں۔ سوالی نے آکھیا میں رب تعالیٰ دا منن والا میں رب دے ناں تے لینا بھی۔ ابو جہل نے آکھیا جے رب دے ناں تے تو لینا بھی تے رب نوں منن والے جڑے نے او علی دا گھر ہے اُدے جاؤ تے اتھوں مڑ مانگ۔ سوالی نوں منگتے نوں ابو جہل نے مولا مشکل کشا دے دروازے پر گھڑیا تے اپنے چمچے جڑے سن ابو جہل نے سارے اکٹھے کر لے۔ اکٹھے کر کے آکھن لگا اج سن لو مینوں پتہ بھی مولا مشکل کشا تاجدار ہر عطا دے گھر دے سادہ انداز تو کیونکہ حضور علیہ السلام آپ دا گھرانہ آپ دی آل بیت دا گھرانہ کئی دن فاقیاں دے وچ گزر جاندے سن۔ ابو جہل آکھیا کہ 7 دن ہو گئے نے علی دے گھر چولہا بنیا نہیں تے آخرکار جدوں سوالی خالی ہاتھ واپس آئے گا ایسی پراپوگنڈا پاواں گے کہ اے رب نوں منن والے نے تے جنہاں نے سوالی نوں رب دے ناں تے کچھ بھی نہیں دتا۔ آخرکار ابو جہل پیا ویکھدا ہے کہ آئی سوالی موڑ کے ملدا وے۔ آخرکار مولا علی دے کول جدوں سوالی پہنچیا مولا علی نے گھر ول نظر دوڑائی تے نام خدا دے دیون والی تے کوئی چیز نظر نہ آئی۔ آخرکار مولا مشکل کشا آپ نوں بھی تے پتہ سی جڑا سخیاں دا گھرانہ جڑا بھی سوالی آ گیا کبھی خالی تو موڑن والے نہیں۔ آخرکار مولا مشکل کشا نے سوالی نوں فرمایا سوال کرن والیا اپنا ہاتھ اگے کر۔ سائل نے ہاتھ اگے کیتا لے علی نی درود نبی تے پھوکاں 3 لگائیں۔ مولا مشکل کشا نے درود پاک پڑھ کے سائر دی تلی تے پھوکاں 3 لا کے فرمایا ہن تو بند کر لے بند کر کے چلا جا۔ جدوں سوالی واپس ہویا ابو جہل دے پہلے ہی انتظاراں وچ کھڑوتا سی۔ ابو جہل نے پوچھیا سوالی نوں دس تینوں علی نے کی دتا وے۔ آخرکار سائل نے جد مٹھی بو جہل نوں کھول وکھائی 3 لال مٹھی دے
اندر تینی لال مٹھی دے اندر تے قدرت رب وکھائے۔ آخرکار جدوں ابو جہل نے اے دیکھیا حیران ہو گیا، لال آخرکار حیران ہو کے آکھدے کہ حیدر دے گر ہے صفاق پر رکھ دے شان امیراں، کتھوں ایڈے خزانے اس دے کول جڑا ونڈ دے لال فقیر۔ آخرکار ابو جہل حیران ہو گیا، لیکن مولا مشکل کشا تاجدار ہر عطا دی شان اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی۔ عرب دا پہلوان آ گیا، اتفاق دے نال جدوں پہنچیا کہ اس دی ملاقات مولا مشکل کشا دے نال ہو گئی کہ پوچھن لگا کہ میں عرب دا بہت بڑا پہلوان ہوں، میرے نال کشتی دا کوئی مقابلہ کر سکتا نہیں، تے میں علی ول آیا ہوں، مینوں یہ آکھیا گیا پہلوان اسی تینوں تاں مننا گے جی علی دے نال جا کے تو کشتی کر کے آویں تے اتفاق دے نال مولا مشکل کشا دے کولوں پیا پوچھدا وے کہ میں علی نوں ملنا وے۔ تاجدار ہر عطا شیر خدا نے فرمایا کہ اگر تو عرب دا پہلوان تینوں کسی نے گرایا نہیں، تیرے ایڈے چرچے تے ایڈی شہرت ایڈی تیری پہلوانی ہے، تے مڑ انج کر اپنی عزت برقرار رکھ، علی دے نال مڑ کشتی نہ کر۔ پہلوان نو غرور سی اپنی طاقت دا، آکھن لگا کہ میں کیوں نہ کروں، میں تے علی دے نال کشتی کرنی اسی واسطے سفر کر کے آیا ہوں۔ آخرکار مولا مشکل کشا نے اپنا تعارف کرایا نہیں کہ اس نو فرما رہے ہیں بہتری تیری اسی وچ تو اپنا روب دبدبا اپنے چرچے سلامت رکھنے نے، علی وال نہ جا، ورنہ کہ تیری روب تے چرچے یہ ختم ہو جان گے، اس واسطے تو علی نال کشتی کر سکتا نہیں۔ پہلوان جلال آوے، مولا مشکل کشا نے فرمایا مڑ علی دا تو پوچھنا بھی نہ، آ انج کر مڑ میرے نال کشتی کر لے، جیڑا کوئی میں تینوں آکھدا پیا وہ مڑ تینوں تسلی ہو جائے گی، تینوں جو منع کیتا بھی اپنی عزت وچ رہ جا۔ آخرکار پہلوان نے سواری تو چھلانگ لائی، تیار ہو کے مولا مشکل کشا دی بارگاہ وچ آ گیا، جی میں کشتی واسطے تیار ہوں۔ آخرکار عرب دا پہلوان جس نوں پہلوانی تے بڑا ناز سی، طاقت تے بڑا مال سی، مولا مشکل کشا دے سامنے جدوں آیا، مولا مشکل کشا نے اس نوں پھڑ کے چکر دے کے زمین تے جدوں سٹیا، زمین تے لٹا کے فرمایا دس تینوں آکھیا سی نا کہ تو علی دے نال کشتی نہیں کر سکتا، تو واپس چلا جا۔
مولا مشکل کشا نے فرمایا تینوں آکھیا سی تو علی سے لڑ سکے یہ غلط تیرا پھیر ہے، تو کفر کی پد پدی علی خدا کا شیر ہے۔ تینوں آکھیا سی کہ تو علی دا نہ پوچھ، تو علی دا مقابلہ نہیں کر سکے گا۔ منع جو کیتا سی آخرکار سنین تے ڈیٹیا پیاوے، حیران ہو کے اکھاں پھاڑ پھاڑ کے پیا ویکھ دے کہ اج میرے نال کی بنیا میں۔ آخرکار پہلوان جڑا وے زمین تے لیٹیاں لیٹیاں میں پیا جواب دیندا ہے کہ یہ شکست فاش آج مینوں پہلی بار ہے، یوں معلوم ہوتا ہے کہ تو ہی حیدر کرار ہے۔ حضرت مولا مشکل کشا تاجدار ہر عطا زمانہ پاک سی تے کچھ لوگاں نے حضور علیہ السلام دی علم دی اُتے خیالات کرنی شروع کیتے۔ مولا مشکل کشا تاجدار ہر عطا نے فرمایا آپ منبر تے بیٹھ کے آپ نے فرمایا جو پوچھنا نے پوچھو۔ آخرکار پوچھن والے بڑے بڑے مشکل سوال مشکل سوال مولا علی دی بارگاہ دے وچ پیش کر دے گئے، پوچھ دے گئے۔ مولا مشکل کشا دی بارگاہ دے وچ جو سوال آوے آپ سوال آپ دی بارگاہ دے پہنچن ناری آپ سوال دا جواب عطا فرما دیندے سن۔ آخرکار مولا مشکل کشا دی نماز دا وقت ہویا، مولا مشکل کشا نماز دی تیاری پہ کر دینے، ایک نے سوال بڑا لمبا سوال لے کے آ گیا۔ مولا مشکل کشا دی بارگاہ دی سوال پیش کیتا، اس دا خیال ایسی لمبا سوال اگر مولا مشکل کشا اے فرمان گے کہ ٹھہر جا مینوں پہلے نماز ادا کرن دے، اس تو بعد میں تیرے سوال دا جواب دینا وا، تے اس دا خیال ایسی کہ مینوں نکتہ چینی کرن دا موقع مل جائے گا۔ میں آکھاں گا کہ مولا مشکل کشا جڑے نے نماز دے بہانے انہاں میرے سوال دا جواب نہیں دیتا۔ اگر لمبا سوال اس جواب دین گے تے جواب دیندیاں مولا مشکل کشا دی نماز رہ جائے گی۔ سوال کرن والے نے پوچھیا یا علی اے دسو کہڑے جاندار نے جڑے انڈے دیندے نے تے کہڑے جاندار نے جڑے بچے دیندے نے؟ بڑا لمبا سوال سی، لیکن مولا مشکل کشا نے فرمایا جڑے جاندار جنہاں دے جانوراں دے کن باہر نہیں وہ بچے دیندے نے، جنہاں جانداراں دے کن اندر نہیں وہ انڈے دیندے نے۔ آپ نے فرمایا تو حساب کتاب کر لے تے میں نماز پڑھ لینا ہوں، قربان جائیے۔ آخرکار آپ دی علم دے ہر پاسے بڑے چرچے، جو بھی سوال آندے مولا مشکل کشا اس سوال کے غور کیتے بغیر آپ حل فرما دیندے نے۔ ایک آدمی نے عرض کی تھی کہ یعنی جیڑا بھی سوال آپ دی بارگاہ دے وچ آندا ہے آپ نے کدی اس سوال نو غور نال سنیا نہیں، اس سوال تے کدی غور نہیں کیتا، سوچیا نہیں
فوراً ہی آپ جواب عطا فرما دیو۔ مولا مشکل کشا تاجداری ہر عطا نے فرمایا اے دس تیرے ہاتھ دیاں کتنیاں انگلاں نے؟ اس نے عرض کی کہ حضور میرے ہاتھ دیاں 5 انگلاں نے۔ مولا مشکل کشا نے فرمایا تو کوئی سوچیا نہیں، تیرے تے سوال کیتا ہے، سوچے بغیر تو جواب دیتا میری 5 انگلاں نے۔ سوال کرنے والے نے عرض کی کہ یا علی یہ تے اس بات ہے نا کہ میں انگلاں دا کیڑا سوچنا سی، انگلاں ہر وقت میرے سامنے راندیاں نے، ہاتھ ہر وقت میرے سامنے راندا ہے، اس واسطے سوچن دی تے لوڑ بھی کوئی نہیں، بغیر سوچے جواب دے دیتا۔ مولا مشکل کشا تاجدار ہر عطا حضرت علی کرم اللہ وجہ نے فرمایا وہ اسی طرح ہی تے جویں ہاتھ تیرے سامنے ہر وقت رہندے، ہاتھ تیرے سامنے میں تو بغیر سوچے بغیر رکے فوراً ہی جواب دے دیتا ہے کہ میرے ہاتھ دیاں 5 انگلاں نے۔ انہیں جویں تیرے سامنے تیرا ہاتھ ہر وقت رہندا ہے، تین سوچن دی لوڑ کوئی نہیں، وہ انہیں تے مولا مشکل کشا دی بارگاہ دے وچ پوری کائنات انہیں سامنے میں جویں تیرے ہاتھ دی ہتھے دیے، جڑا بھی سوال میری بارگاہ دے وچ آ جاندا ہے میں اوویں تے اس نوں جواب عطا کر چھڑنا وا۔ آخر کار مولا مشکل کشا دے علم دیاں دماں پہ گئیاں، چرچے ہو گئے، ہر کوئی سوال کر کر کے تھک گیا۔ آخر کار سدرۃ المنتہا دیاں بلندیاں تے جبریل امین بیٹھے سن۔ جبریل امین دا بھی پروگرام بن گیا کہ میں بھی جا کے سوال کر دوں۔ آخر کار جبریل امین حاضر ہوئے، انسانی روپ دے وچ آ کے مولا مشکل کشا دی بارگاہ دے وچ آ کے کھڑے ہو گئے، عرض کردے نے کہ یا علی آپ دے علم دے بڑے چرچے نے، اجازت ہوئے کہ میں بھی سوال کر سکتا ہوں؟ مولا مشکل کشا نے فرمایا ہر کوئی اپنا اپنا سوال کردا پیا وے تے تینوں میں اجازت ہے تم ہی سوال کر لے۔ آخر کار انسانی روپ دے وچ آن والا اس نے سوال کیتا اے مولا مشکل کشا تاجدار ہر عطا، میرا سوال اے وے اے دسو جبریل امین کتھے وے؟ آخر کار مولا مشکل کشا نے فرمایا اے سوال کرن والے آؤ، اس وقت جبریل امین نہ شمال چ نہ جنوب چ نہ مشرق نہ مغرب نہ تخت سرا تک نہ سدرۃ المنتہا دیاں بلندیاں تک۔ اے جبریل امین دا سوال کرنا والے آ جبریل امین کسی پاسے نہیں، اس واسطے میرا جواب ہی ہوئیے کہ جبریل امین دا پچھڑ والے آ جبریل امین تو ہی۔ آخر کار جدوں جواب ملیا جبریل امین بھی حیران رہ گئے، جبریل امین بھی تسلیم کر گئے کہ مولا مشکل کشا آپ دی علم دے وچ کوئی شک کر سکدا نہیں، آپ دے علم دے اتے آپ دی شان تے کوئی بدنصیب شک کر سکدا ہے، کیونکہ نکتہ چینی جڑا کرن تو باز نہ آندا، اصل منافق جانو اس نو جڑا جھوٹا پیار جتاندا، سانو دسیا عشق دے مفتی نے جڑا مڑ مڑ گیا فرمیندا،
ਮੁਆਜ਼ਮ ਜਿੱਥੇ ਦਿਲ ਲੱਗ ਜਾਵੇ ਉੱਥੇ ਐਬ ਨਜ਼ਰ ਨਹੀਂ